پیغمبر مینوں دن چڑھتے دی قسم جدا ناشتے دا ٹائم ہوندا ہے اس ویلے اپنے چہرے نوں ویکھیا کر تے سورج دے وی ویکھیا کر سات رنگ لے کے نکلدا ہے سورج مگر اتنا حسن سات رنگاں چ نہیں ہوندا جتنا حسن تائیں ایک رنگ دے محمد چ سبحان اللہ والضحى واللیل اذا سجا اچھا تے رات حکم کندھیری جڑ لاندی ہے اے میرا لینڈ لاڈا دا سردار محمد کل جگ وچوں مختار محمد او میرا سچیار محمد تینوں میرے نال وپار محمد مینوں تیری رنگ نال انتظار محمد تے میں تیرا یار محمد سن میرا پیغمبر پیار محمد والضحى واللیل اذا سجا مینوں اس رات دی قسم جڑی گھوکو کنیری رات ہوندی بڑے بڑے عاشق بھی ملدے اپنے معشوقاں نوں بڑے بڑے چور بھی ملدے اپنی ٹھوکاں نوں بڑے بڑے ڈکیت بھی ملدے اپنی تھوکاں نوں سارا کچھ ہوندا ہے رات اپنے اندر سارا کچھ حسن چھپائی کھلی ہے مگر قربان کراں اس رات نوں تیریاں زلفاں کالیاں دے ایک ایک کنڈل تو مست اکھی میرے مدنی دیاں جے ڈٹھیاں او ہن مٹھیاں او چل کے سٹاں مت ڈٹھیاں قیامت تائیں ملنا اٹھیاں محمد پاک دیاں نظراں تا پائے گئیاں اپنی جگہ تے جڑے بندے دیاں کھلے دل نال نظراں محمد پاک تے پائے گئیاں انہوں آکھیا ویندا تیرا وجود چیر سٹے تینوں اٹھ دے نال بن کے ایک پیر سجے تے ایک پیر کھبے تے چری ویسے او آدھی اللہ ظہیر جنا الى ربنا لمنقلبون کوئی حرج نہیں وجود چری ونجے انگ انگ چری ونجے لو لو چری ونجے حصے بکھرے ہو ونجے بخیے اتھیڑ دیتے ونجے وجود کا کچو مر نکل جاوے پر دل دے اندر تو محمد